نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد للہ رب العالمین۔ سارے حضرات محبت ذوق اور شوق دنال ہدیہ درود و سلام، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ محترم المقام عزیز القدر صاحبزادہ والا تبار جناب صاحبزادہ وسیم الحسن صاحب آستانہ عالیہ پیر سواگ شریف، سٹیج تے موجود جملہ علماء، جملہ نعت خوانان، جملہ حفاظ، میرے بزرگوں، دوستوں، بھائیوں، عزیزوں، السلام علیکم۔ اللہ رب العزت دا بے حد و بے حساب شکر ہے کہ اس کریم رب نے سارے اتے احسان فرمائے کہ کسی ہندو، عیسائی، یہودی، کسی بد مذہب دے گھر سان پیدا نہیں فرمایا، انہاں گھران دے اندر سانوں پیدا فرمائے جنہاں دے دل دے اندر اللہ دی بھی محبت ہے، اس دے محبوب دی بھی محبت ہے، سرکار دے غلام دی محبت ہے۔ اہل محبت دا مجمع بیٹھے ہو، بندہ مومن دی شان اے ہے کہ وہ رب دے نال بھی محبت کر دے۔ الذین آمنوا اشد حبا للہ، قرآن آکھ دے جیڑاں دے دل وچ ایمان ہے سب تو ود کے انہاں دی محبت اپنے رب کریم دے نال ہے۔ پھر بندہ مومن دے دل دے اندر پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی محبت دا چراغ جلدا پی ہے، روشن ہے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، ایمان کامل ہو ہی نہیں سکدا جے سب نالو زیادہ محبت پوری انسانیت اور کائنات نالو محبت اللہ دے محبوب دی زیادہ نہ ہوئے۔ میرے نبی دے پیارے غلاموں، سید عالم صلی اللہ علیہ وسلم دے نال نسبت غلامی رکھن والو، کتنا احسان فرمائے جو اس کملی والے محبوب دا غلام چا بنائے۔ اس ماہ مقدس او نعمت عظمیٰ عطا فرمائی جس دی مثل کائنات رب نے کوئی نعمت پیدا ہی نہیں فرمائی۔ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم
او محبوب کریم آئے جس نے دلاں تے نگاہ جو پائیے دل روشن تے مصفا کر. میرے حبیب صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت ابی بن کعب فرمیندے بہت بڑے قرآن دے قاری ہیں. حضرت فاروق اعظم سارے صحابہ انہوں دے پیچھے قرآن پڑھنے تے لا چھوڑے. مسلم شریف دی روایت ہے فرمایا قرآن مجید کئی لغتاں دے اندر نازل تھیا، کئی قراتاں دے اندر. قرات سبا دے قراء اج بھی دنیا تے موجود ہیں. فرمایا ایک شخص آئے اس نے قرآن پڑھے اونج نہیں پڑھیا جی میں پڑھدا ہاس. میں اس نو سرکار دی بارگاہ چ لے گیا. ایک ہور آئے اس نے پڑھے، اس نے ہور لغات چ پڑھے. میں حیران ہو گیا کہ جو قرآن سارے محبوب نے سانو پڑھائے انہاں اونجتا نہیں پڑھا. سبحان اللہ. فرمیندن انہاں آدمیاں لے کے میں محبوب کریم دی بارگاہ دے اندر جلے گیا تو میں عرض کی تھی یا رسول اللہ جوڑا قرآن تو سن پڑھائے انج تے اے قرآن نہیں پڑھ دے. سرکار فرمائے ایک نے سنا قرآن انہاں سنائے. سید عالم فرمائے قرآن ایویں میں تھے نازل تھی. حضرت ابی بن کعب حیران تھی گن سانو قرآن جس رنگے چ پڑھائے وہ ہور طریقے اس شخص ہور رنگے چ پڑھے ہور قرات چ پڑھے تے حضور فرمائے انج میں تھے نازل ہوئے. دوسرے آدمی اس نے قرآن سنائے. سید عالم صلی اللہ علیہ وسلم فرمائے قرآن انج میں دے نازل ہوئے. قرآن 7 قراتاں دے تے سارے محبوب کریم تے نازل ہوئے اور کائنات دے اندر وہ 7 قراتاں جاری تے ساری ہیں اور 7 دے قاری بھی آئی دنیا تے موجود ہیں. حضرت ابی بن کعب انہاں دا مقام یہ ہے کہ مسلم شریف دی حدیث ہے ایک لیڑے سید عالم صلی اللہ علیہ وسلم فرمائے ابی میرے رب میں نو یہ حکم فرمائے جو میں تینوں قرآن سناواں. حضرت ابی بن کعب حیران تھی گئے میرے رب فرمائے. فرمایا ہاں. رب فرمائے ابی بن کعب نو قرآن سنا. میرے کریم محبوب قرآن سنائے حضرت ابی بن کعب نو. دنیا دے وڈے تو وڈے لوگاں نو یہ اسوہ عطا فرمائے کہ جس مقام تے مرتبے تے بھی فائز ہو وہ نا اگر غلامن بھی قرآن سناونا پوے تو سنا چھڑائے. ایڈے اے شان دیتی حضرت ابی نو. ہن اتھے اے امتحان اس مبتلا تھی گئے. حضرت ابی فرمائندے میں جلے اے سنائے نا کہ ایک قرآن دی قرات تے مینوں نبی کریم نے پڑھائی تے اس شخص نے قرآن ہور طرح پڑھے. اس نو حضور فرمائندے جو میں تھے قرآن ایویں نازل تھے. اس شخص نے اور طرز تے قرآن پڑھے تے میں سرکار فرمایا جو یہ بھی قرآن میرے اتے نازل تھی ہے. فرمائندے میرے دل دے اندر اڈے او مقام تے اتھے اے امتحان. فرمایا میرے دل دے اندر انہیں شک تے شبہ جو پیدا تھی من لگائے نا اللہ دے محبوب اپنا دست اقدس اٹھائے تے میرے سینے تے رکھے. فرمایا میں نو انہیں روشنی نظر آئی ہے جو میں رب دا دیدار پیا کرتا. یعلمہم الکتاب ویزکیہم دی شان لے کے آمن والا محبوب رب سانو عطا فرمائے. ایک طرف تعلیم کتاب دا فریضہ بھی ادا فرمائے تے دلاں دے تزکیہ بھی میرے محبوب نے عطا فرمائے. سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حضرت ابو محذور آئے تے میں اذان پڑھنی شروع کی تھی. فرمائندے میں تے میں مذاقن پیا پڑھدا ہم انہیں نقل پیا اتاردا ہم مسلماناں دی تے نگاہ جو پے گئی مصطفیٰ کریم دی تے بلا لے آئے تے جلے پڑھائے سامنے بٹھا کے بس پڑھنا کیا ہائی نگاہ مصطفیٰ دل چپار ہو گئی ہے. وَيُزَكِّيهِمْ هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ. او رب دی ذات او ہے جس ان پڑھاں امی لوگاں دے وچ انہاں دے وچوں ایک رسول عظمت والا عطا فرمائے پیدا فرمائے مبعوث فرمائے.
تو دی شان اے رب عطا کیتی ہے یعلمہم الکتاب والحکمت ویزکیہم، کتاب دی تعلیم بھی عطا فرمیندن، حکمت تے دانائی دیاں گلاں بھی سکھیندن، ویزکیہم تے انہاں دا تزکیہ بھی فرمیندن۔ اہل تزکیہ دی بارگاہ چ آئے بیٹھے ہو نا، اور جنہاں دلاں دے تزکیے کیتے نا، اج بھی دنیا انہاں دے نا تے قربان پئی تھیندی ہے۔ یہ دل دا تزکیہ ہے، دل جیندا پاک تھی گے گلاں اپنی جاتے، پر ایک کرنٹ جس نو لگ گئے او دا نصیب اپنی جاتے۔ میرے حبیب دے پیارے غلاموں، فاروق اعظم آندن میرے کریم حبیب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ بیٹھے، فرمائے سونیا ہوں تے جانا بھی دیون واسطے تیار آئے تھے۔ او کیف جے نہیں پیا بندا طبیعت تے دل دے اندر کہ اپنے نالوں بھی زیادہ محبت تاری ذات دے نال پیدا ہو ونجے، او جے کرنٹ نہیں لگیا، سید عالم انہیں دست اقدس اٹھا کے رکھے، فرمائے اکنو حال چیز دس عمر ہن کیڑا حال ہے، ہن کیڑا حال ہے؟ فرمایا سونیا ہن تے اپنے نالوں بھی زیادہ محبت دل وچ پیدا ہو گئی ہے۔ اس ہستی پاک اللہ کریم نے اساں تہانوں نصیب چا فرمائے، اس محبوب کریم دی غلامی دا شرف چا عطا فرمائے، اس کملی والے محبوب دی غلامی عطا فرمائی جنہاں دی شان اے ہے۔ حضرت عباس فرمیندن یا رسول اللہ تھوڑے اتے ایمان لے آون دا جڑا باعث چیز بنی ہے نا، وہ اے ہے کہ جداں تساں اپنے پنگوڑے دے وچ موجود ہے، بچپنے دا عالم ہائی، تے میں عباس کیا ویکھداں؟ پنگوڑے دے اندر موجود ہونے سونیا تساں ایویں انگلی دا ایویں کھیڈ دے آئے چند دے نال تے ادھے ہاتھ کر دے آئے چاند ادھے چلا ویندا، ادھے ہاتھ کر دے آئے چاند ادھے چلا ویندا ہے۔ فرمایا میں اس وقت دی گل میرے دل تے دماغ چھائی، جنہاں دے پنگوڑے دا عالم اے ہے، جنہاں دے پنگوڑے دا عالم اے ہے، تے جس سے ان فوانے شباب تے جنہاں دے آفتاب نبوت طلوع ہوئے، پھر اس دی شان تے عظمت اندازہ کون لا سکتا ہے؟ میرے کریم حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، سید عالم صلی اللہ علیہ وسلم دی او ذات انسان در تے آئے سرکار انہاں بھی نواز چھوڑے، تے جے حیوان در تے آئے تے حضور انہاں تے بھی کرم فرما چھوڑے۔ حیوان در تے آئے انہاں بھی سرکار کریم نے پناہ عطا فرمائیے، اس محبوب دی غلامی رب عطا فرمائیے جس محبوب دی پناہ دا دی چادر تے رحمت دی چادر صرف انساناں واسطے نہیں جانوراں واسطے بھی پھیلی ہوئی ہے۔ آج دنیا سارے محبوب دے مقابلے پہ ہی کر دیئے، اور کون ہے اس محبوب کریم دا مقابلہ کر سکن والا؟ یہ تے او ذات ہے۔ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما ہیں، حضور دے صحابی فرمیندے نہیں میں مجمع لگا بیٹھے، میرے کریم حبیب صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی بیٹھے، ایویں ڈٹھا سے تے اٹھ دوڑ ہویا آئے، سید عالم صلی اللہ علیہ وسلم دے سر اقدس دے پیچھے آ کے کھڑو گے، لوگ کے چھپ کے کھڑو گے، پناہ لے گے۔ میرے کریم حبیب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اپنی بولی دے اندر کوئی عرضی پیش کی تھی، سید الانبیاء والمرسلین فرمائے ہوئے اٹھا، تینو انصاف مل سی، یہ تیرا جیڑا حق کے تینو عطا تھی سی۔ اور میرے کریم حبیب صلی اللہ علیہ وسلم ساتھ یہ بھی فرمائے، ان اللہ تعالی عمنا آئزنا ولیسا بخائب، فرمایا ہوئے اٹھ، جیڑا سالی بارگاہ چاگے رب اس نو پناہ عطا فرما چھوڑی۔ اس محبوب دی پناہ آمن دی ضرورت ہے، او کملی والا محبوب اسباہ مقدس رب سانو عطا فرمائے، او نعمت عظما دے نال سارا تعلق قائم فرمائے۔ میرے نبی دے غلاموں تے اے بوا کہیں دکھائے، انہاں ہستیاں دکھایا، اے بوا انہاں ہستیاں دکھائے۔ میرے نبی دے پیارے غلاموں، صحابی فرمائندے نہیں میں بیٹھے آئیں تے میں سامنے تو کچھ بندے اٹھ دے مالک دوڑ دے ہوئے آگئے، سرکار دی بارگاہ عرض کی تھی، آقا یہ تو سادہ اٹھے،
تے 3 دن ہو گئے نسیں اس نو ڈھونڈتے پے پھردے آئے لبدا نہیں تے یہ تے اتھاں کھڑوتا ہے. سرکار فرمائے یہ میری بارگاہ دے اندر تھوڑا شکوہ پیا کر دے, شکایت گھن کے آئے, اما انہو یشکو الی بے شک شکایا. فرما بڑی بری شکایت گھن کے آئے. آقا کی آکھ دے؟ فرمائے میں نو یاد ہے آقا میں کئی برس انہاں اپنے مالکاں دے نال گزارن. میں جوان تھیاں سردیاں دے موسم وچ گرمیاں دے علاقے تے گرمیاں دے موسم وچ سردیاں دے علاقے چ میں انہاں نو لے کے پھردا رہیاں. میری نسل چ انہاں اٹھ ودھن. سونیا میں بڑھڑا تھی گیا ہنے مینوں کوونا چاہندے, مینوں امان عطا فرماؤ. صحابی جلے گل سنی عرض کی تھی یا رسول اللہ اچھا ایویں آکھ دے؟ گل تو ایویں ہے. فرمایا اینی آکھ دے. عرض کی تھی سونیا نہ ویچے سوں نہ اس نو ذبح کرے سوں, نہ ذبح کر سوں تے نہ ویچ سوں, وعدہ کر دے ہیں. سرکار فرمائے نہیں ہون نہیں, پہلے تھوارے سامنے شکوے کیتے ہیں تساں دی نہیں سنی, ہون ساڈے در تے آ گئے, ہون اتھوں واپس نہ ویسی. وہ انسانوں ایک جانور میرے کریم کملی والے محبوب دی پناہ آئے اس تے ایک کرم پیا تھی دے تے نبی دا غلام حاضر تھی سی تے کیا کرم تھی سی. بس لو لگاون دی ضرورت ہے. سرکار اٹھنا تو مل چ گدھے خرید گدھے جلے خریدیا نا تے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم فرمائے ایو البعیر, فرمایا اوے اٹھا انت حر لوجہ اللہ, چل آزاد ہیں, چل ایتھوں بعد تو آزاد ہیں. صحابی فرمائے نا سارے مجمع نظارہ بیٹھے دے دے آئے, گل کیا ہے ماجرا کیا ہے؟ جلے سرکار فرمائے نا تو آزاد ہیں. صاحب یادن اللہ دے محبوب دی بارگاہ اٹھنے ایک دفعہ بھی اٹھ رڑے رنگے. سرکار فرمایا آمین. دوسری دفعہ بھی اٹھ رنگیا رڑیا. سرکار فرمایا آمین. تیسری دفعہ بھی اٹھ اپنی عرضی پیش کی تھی, حضور فرمایا آمین. چوتھی دفعہ جس وقت اٹھ رڑے نا تے رنگے, میرے کریم حبیب دی اکھاں چوں آنسو وگن پائے گا, آنسو وگن پائے گا. صحابہ کرام عرض کی تھی یا رسول اللہ کیا دے, کیا دے؟ ہن ہر کوئی تو نہیں نہ سمجھدا دنیا دی اللہ دا نبی ساڈے جیا بشر ہے. صحابہ بیٹھن کسن کیا پتہ اٹھ کے عرضیاں پیا پیش کر دے. میں حرمین شریف ہیں حاضر تھیاں تے علامہ الیاس قادری صاحب دے نال کچھ غلام ہن تے میں گل اکثر لوگاں سنیندا رہنا, بڑی پرکیف گل ہے. اتھے دوستاں نے احد پہاڑ دے اندر نعتاں پڑھیاں تو اتھے ایک شعر میرے دل تے اج تک کھڑے 1992 دا سنے ہویا. شاعر بیٹا شعر پڑھ دے تے گنگناں دے, روزے دے چویرے ہن غلاماں دیاں ٹولیاں, روزے دے چویرے ہن غلاماں دیاں ٹولیاں, اکا پیا سن دے او لکھاں دیاں بولیاں. وہ اللہ کریم نے محبوب نو شان عطا فرمائی. صاحب عرض کی تھی سونیا کیا عرض کر دے, کیا کھ دے؟ کریم حبیب صلی اللہ علیہ وسلم فرمائے اٹھا دے, یہ میں دعاواں پیا دیں دے. اس نے دعا دیتی ہے جزاک اللہ ایوہ النبی ان الاسلام, میرے محبوب اللہ رب العزت توانو ان الاسلام والقرآن, قرآن تے اسلام دی سونی جزا عطا فرماوے. تے میں آکھے آمین. دوجی دعا اس میں دیتی ہے, اٹھ بھی ایڈے سیانے ہن. فرمایا دوسری دعا اس میں نے دیتی ہے شکن اللہ ان امتے کا الروبا یوم القیامت کما شکن تا روبی. سنیا جی میں میرا خوف دور کیتا نے دہاڑے قیامت دے اللہ تھواری امت دا خوف دور فرماوے. امت نو دعا دیتی جو سرکار نو امت بڑی پیاری آئی. سرکار فرمائے آمین. تیسری دعا دیتی ہے حقن اللہ دماء امت کا انا دائہا کما حقن تدمی. سنیا
تاری امت دے خوناں نو رب دشمناں تو ایویں محفوظ رکھے جی میں تساں میرا خون بچا لے. سید عالم فرمائے آمین. چوتھی دعا کی تھی کہ اللہ رب العزت تہاری امت دے درمیان نزاع پیدا نہ کرے، جھگڑا نہ تھیوے، دشمنی نہ تھیوے. سرکار فرمائندے میری اکھاں چوں آنسو وگن پے گئے، میں رب دی بارگاہ چ دعاواں منگیاں ہان تے آخری دعا تو مینوں روک دتا کہ محبوب اے نہ منگ، اے نہ منگ. جبریل امین آئے تے مینوں دسے محبوب لکھا جا چکے، جو ہونا آئیو ہو چکے. فرمایا تھوڑی امت دا آخر تے اینڈ تلوار دے نال تھی. او میرے نبی دے غلاموں، یہ نظام چلدا راشی کائنات دا. عرض کرنے دا مقصد یہ ہے ایک جانور در مصطفیٰ تے آ کے پناہ منگی تے میرے کریم فرمائے ان اللہ رب العزت نے پناہ دے دیتی ہے اس بندے اس چیز نو جڑا ساڈے در تے پناہ لینے واسطے. او میرے محبوب دے پیارے غلاموں، ان اللہ امانا عائزنا، جڑا ساری پناہ لین دے اللہ تعالیٰ اس نو امان عطا فرما چھوڑ دے. اللہ کریم اس نو امان عطا فرما چھوڑ دے. اس واسطے اس پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا قرب چاہیے، عقیدت تے محبت چاہیے، درود دی کثرت چاہیے، اور اس سونے محبوب دی سیرت طیبات تے عمل دی کوشش کرنی چاہیے. اس پیارے حبیب دے لڑ لگ کے رب کریم دی پناہ حاصل کرن دی کوشش کرنی چاہیے. تے اے نعمت اس ماہ مقدس اس اللہ کریم سانو عطا فرمائی تے اس نعمت دی پہچان سانو اللہ والے ہاں کروائی. اس واسطے آج انہاں دے نام دے ترانے پہ گاوی دن، لوگ انہاں دیاں مزاراں دے تے بوسے پہ دیندیے تے حاضریاں پہ دیندیے، دنیا پہ حاضر دیندیے. اور میرے کریم حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اے او عظمتاں والا رسول ہے، اے او شانہ والا رسول ہے. فرمایا وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. پہلے گمراہیاں دے اندر موجود ہن، میرے محبوب دی نگاہ پئیے کفر دے جنجو ٹوٹ گئے، دار اسلام میں داخل ہو کے معرفت خداوندی پا گئے. اے تو ہوئی نا انہاں دی شان جڑے اتھے موجود ہن. قرآن آکھدا ہے وَآخَرِينَ مِنْهُمْ لَمَّا يَلْحَقُوا بِهِمْ. او آمن والے جڑے اجاں آئے کوئی نہیں، میرے محبوب دا فیض انہاں تائیں بھی پہنچدا پیا. میرے محبوب دا فیض انہاں تائیں بھی پہنچدا ہے، انہاں نوں بھی یہ ملنا ہے. اللہ رب العزت عزیز و حکیم ذات ہے. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء. اے میرے رب دا فضل ہے جینوں عطا چا کرے، جینوں رب عطا چا فرماوے. اے فضل محبوب دی ذات تے فرمائے، محبوب دے غلاماں تے فرمائے. اے میرے کریم رب دا فضل ہے جس نوں عطا تھی وے. تے وقت جڑے لو لیندن، جڑے عقیدت دا اظہار کر دن، سرکار دے نال محبت تے غلامی دی نسبت دا لحاظ رکھ دن، جڑے حضور دے مشن واسطے کوشاں راندن، خدمتاں کردے راندن تے محنتاں کردے راندن. اے نہ سمجھو کہ سرکار دے مشن واسطے محنت تے کوشش تے کرسوں تے سائیاں نو خبر کائی نہ ہو سی. اوئے انج نہیں تھی سنگدا. اگر موسیٰ سیدی سر زمین تے کھڑو کے پیر سواگ گھاڑی بناوے تے راتی جاگ کے لیپن دا بندوبست کرے تے سائیں سینے نال لا کے فیض یا فرما چھوڑے. تے کملی والا محبوب جس نو کائنات ساری رنگن واسطے رب بھیجے، اس محبوب دی کیا شان ہے. اور میرے محبوب دے غلاموں، اس پیارے کریم حبیب دی غلامی زندہ باد. میرے کریم حبیب دے غلاموں، سرکار دے غلام ہیں، طرح طرح دے غلام ہیں. کوئی خدمت پیا کر دے، کوئی خدمت پیا کر دے. حضرت زبیر نامی حضور دے غلام ہیں. میں بہت سارے لوگاں نے واقعہ اس تو سنائنا، اس نال ڈھارس بج دیئے. وہ بندہ اگاں ود دے یار وہ پکھا جھلن والے تے ایڈا کرم تھی گئے تے اسی بھی کچھ تک کماویے، کچھ تک کریے، متا ساتھے بھی نگاہ عنایت پوندی ہوئے. سرکار میں آرام فرمائے، استراحت فرمائی. حضرت زبیر حضور دے غلام میں پکھا بیٹھے چھل دن تے سرکار دی آنکھ جو کھلی ہے تے پوچھے زبیر اس وقت تو پکھا جھلدا پیئے؟
سونیا اس وقت تو پکھا بیٹھا جلداں سید عالم کیا فرشاد فرمائے جس محبوب دی خدمت کیتی نہ تے غلامی دی نسبت پوری کیتی ہے اللہ کریم بندوبست کیا فرمائے حضور فرمائے اوزا جبریل ہوئے زبیر جبریل امین آگے یکرے کا سلام تینو سلام پیا بھیج دے نوری فرشتہ دا سردار جبریل آگے تینو سلام پیا بھیج دے او میرے محبوب نو پکھا جلن والا نو نوریاں دا سردار سلام کرے اگے سبحان اللہ سید عالم صلی اللہ علیہ وسلم فرمائے تے نال اے وی گل آکھدا پہ جبریل دہاڑا قیامت دا ہوشی میں زبیر دے چہرے تو دوزخ دیاں چنگاریاں دور کرنے والا میں ہوشاں میرے حبیب دے غلاموں احد دا میدان ہے حضرت طلحہ رضی اللہ عنہ میرے کریم حبیب نو چاہ کے ایک پتھر تے بٹھائے سکون عطا کیتے تے سید عالم صلی اللہ علیہ وسلم کیا مجدہ سنائے کیا خوشخبری سنائی اتھے بھی رب کریم جبریل امین نو بھیج دیتا ہے اور میرے محبوب نال وفاداری غلام پہ کر دیں جبریل جا نواز کیا سلام کر کیا اور مقام تے ویکھو میرے نبی دے غلاموں جو محبوب دے قدمہ نال چمٹے نوریاں دا سردار سلام کرنا دا پیے حضور دے قدمہ دی برکت ہے سرکار دی محبت عقیدت ہے حضور دے نال وفا دا ثبوت فراہم کرنے آؤ کوئی غریب ہے یا امیر ہے کوئی آلہ ہے یا ادنے بس یہ ایک نسبت قائم کرنے دی ضرورت ہے جس دی محبت تام تھی گئی انشاءاللہ وہ مقام بھی پاوے سی وہ پناہاں بھی پاوے سی تے شفاعتاں بھی حاصل کروے سی حضور نو امت بڑی پیاری ہے سرکار نو امت بڑی پیاری ہے میں بارہا آدھا ساڑے نعرے نہ لاؤ جنہاں دے لیندے پہ اوہی اس قابل ہیں کہ انہاں دے نا دے نعرے لگیں ساڑے نعرے نہ لاؤ میرے نبی دے غلاموں سنو شان تے مقام ہے اللہ کریم دی طرفوں نعمتاں عطا پئیاں تھینیاں سرکار حضرت خاتون جنت دے گھر تشریف گئے حسنین کریمین نو بھوک لگی ہے میرے کریم حبیب صلی اللہ علیہ وسلم فرمائے کون سارے واسطے توام دا بندوبست کرے گل آواز پائے گئی حضرت عبد الرحمن بن عوف دے کنا تے صحابی رسول دوڑے گھر گئے دو روٹیاں تیار کرائیاں اتے روغن رکھوائے اے چھوٹی جی گل میں اس تو بیان کردہ پیان دیکھا نہیں تے تھوڑی جی خدمت ہے اے غریباں واسطے بڑا نسخہ ہے دو روٹیاں دیکھا نہیں تے چھوٹی جی شہر لیکن عقیدہ تو سچ موجود ہے حضور دے دوترے تے نواساں نو بھوک لگی ہے روغن پائے محبت دا اظہار کیتے تے نسبت غلامی نبھاون واسطے میرے کریم حبیب دا غلام روٹیاں لے کے کاشان اقدس تے حاضر ہے آقا عبد الرحمن نواساں واسطے روٹیاں لے آئے سید عالم صلی اللہ علیہ وسلم ڈٹھے کہ میرے غلام نے نسبت غلامی نبھاون دی کوشش کی تھی جو اس دے واسے چاہیے اس پورا کیتا ہے جو سادے کولے اسی پورا کریے فرمایا عبد الرحمن کفاک اللہ امرہ دنیا کا اللہ تیرے دنیا دے معاملے حل فرماوے اما امر آخرت کا فانا لہا دامن ریاتا ہے آخرت دا معاملہ میں محمد کریم تا رضا میں اگاں ہور کائی گل چاہی دیئے حضرت عبد الرحمن ہور کے چاہی دے جنہوں آخرہ دیاں زمان تا میرا کریم حبیب دے وے اور کیا چاہی دے تے کس پچھے پہیاں ڈھائی دیاں دو روٹیاں دی خدمت ہے اس واسطے میں آدھا ہوں مشن مصطفیٰ واسطے اپنی طرف محبت دا اظہار کرو حضور دے ذات واسطے سرکار دی آل واسطے حضور دے مشن واسطے یہ دو روٹیاں بھی پھر سکتے ہو بھی قربانی دیونا تو آدھا کام ہے تو اپنی بساط دے مطابق پیش ہو سو محبوب دا کرم اپنی شان دے مطابق عطا ہو سی اس واسطے دعا کی دی کرو میرے اللہ عفو دی نعمت عطا فرما معافی دی نعمت عطا فرما اپنی رضا دی نعمت عطا فرما اس تو اگاں کیا چاہی دے تے اپنی شان دے مطابق عطا فرما اپنی شان دے مطابق عطا نصیب فرما جو تینوں ڈھک دے مولا اونج فرما جو تیرے حبیب نو ڈھک دیے گل اونج عطا فرما
تو سا اپنی شان دے مطابق عطا کرو. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے ہن، آپ فرمیندے ہن کہ میرے واسطے یہ آیت بڑی حوصلہ افزا ہے، امید افزا ہے. کل یعمل ولا شاکلت، ہر کوئی اپنی حساب اسات دے مطابق عمل کر دے. فرمایا سارے واسطے جو کچھ اسی او کر دے ہیں، ساتھو گناہ غلطیاں سب کچھ سرزد پہ تھیں دے، رب جلے اپنی شان دے مطابق سلوک فرمایا انشاءاللہ بیڑا پار ہوئے سی، انشاءاللہ بیڑا پار ہوئے سی. وہ میرے کریم حبیب سرور دو جہاں صلی اللہ علیہ وسلم دے نال نسبت غلامی رکھن والو، گلاں تے چار ہن انتہائی مختصر. اے محبت دیاں گلاں تے سالکین دا پہلی سیڑھی محبت ہے، عشق لگاؤے محبت قریب آونے تے واجلے اس تو اگلے مقام تے سالکین پہنچ دین، مقام پاون تو بعد وہ تھر تھر کمب دین کہ کدی یہ مقام لگا نہ جاوے، کدی یہ مقام لگا نہ جاوے، کسی امتحان دے وچ نہ آ جاویے. پہلے محبت قریب کرن دا ذریعہ بن گئی، اس تو بعد خوف دی کیفیات تاری تھی کہ کدیں اے مقام ہتھو کھسا نہ باویے، کدیں یہ نعمت ہتھو ونجا نہ باویے. مسلمانوں اس مقام تے جلے پہنچ دے ہر وقت لرزاں تے